وقت نے ایسے تھپڑ مارے، تیرے پت نوں لٹ گئے سارے۔ کناں نوں ہن ہتھ پیا لاں، ماں، ہائے میری پیاری ماں۔ Please like, share, comment and don't forget to subscribe my channel. السلام علیکم پیارے دوستو، کی حال اے؟ میں عبدالواحد، تسی دیکھ رہے ہو یوٹیوب چینل پنجابی دیوا۔ کجھ دن پہلے میں اپنی امی جان دی قبر تے گیا تے بڑی عجیب جیہی کیفیت ہوئی۔ میں چند کو فقرے لکھے، تہاڈی خدمت وچ پیش نیں۔ لکھیا کہ ماں، ہائے میری پیاری ماں، میں تیرے توں صدقے جاں۔ ماں، ہائے میری پیاری ماں، میں تیرے توں صدقے جاں۔ سندی نہیں توں میریاں ہاواں، سندی نہیں توں میریاں ہاواں، دل کردا میں اوتھے آ جاں۔ تیرے کول میں ہر دم رہاں، ماں، ہائے میری پیاری ماں، میں تیرے توں صدقے جاں۔ کون دیوے میرے سر نوں ٹیکاں، کون دیوے میرے سر نوں ٹیکاں، بٹ بٹ میں ہن آپ نوں ویکھاں۔ یاد پئی آوے تیری بانہہ، ماں او میری پیاری ماں، میں تیرے توں صدقے جاں۔ وقت نے ایسے تھپڑ مارے، وقت نے ایسے تھپڑ مارے، تیرے پت نوں لٹ گئے سارے۔ کناں نوں ہن ہتھ پیا لاں، ماں، ہائے میری پیاری ماں، میں تیرے توں صدقے جاں۔ واحد دھپاں وچ میں سڑداں، واحد دھپاں وچ میں سڑداں، نت نویں میں دکھ اچ وڑداں۔ کتھوں لبھاں ہن میں چھاں، ماں، ہائے میری پیاری ماں، میں تیرے توں صدقے جاں۔ امید ہے تہانوں دوستاں نوں ایہہ میری شاعری پسند آئے گی۔ تسی میری ویڈیو نوں لائک کرو، شیئر کرو تے نویں آن والے چینل تے جیہڑے نیں، اوہناں نوں میری درخواست ہے کہ تسی میرے چینل نوں سبسکرائب کرو تے ویڈیو نوں شیئر کرو، لائک کرو۔ ملدے ہاں فیر اگلی ویڈیو وچ، تب تک واسطے اللہ حافظ۔